سپریم کورٹ وچ نیب دی اپیل تے نواز شریف، مریم نواز تے کیپٹن ریٹائرڈ صفدر دیاں سزاواں معطل کرن تے سماعت ہوئی، جیہدے وچ چیف جسٹس آف پاکستان جسٹس ثاقب نثار دے ریمارکس دے دوران آکھے گئے اک جملے توں اندازہ لایا جا سکدا اے کہ فیصلہ کی ہووے گا۔ چیف جسٹس نے ریمارکس دیندیاں ہویاں آکھیا کہ بظاہر ایون فیلڈ ریفرنس وچ دتے جان والے اسلام آباد ہائی کورٹ دے فیصلے نوں معطل کرن توں علاوہ کوئی چارہ نظر نہیں آ رہیا۔ ایہہ ریمارکس کیویں سامنے آئے، ایہدی تفصیل پیش خدمت اے۔ نواز شریف دے وکیل خواجہ حارث نے دلائل دیندیاں ہویاں آکھیا کہ اوہناں دے موکل تے آمدن توں زائد اثاثیاں دا الزام لایا گیا اے تے آکھیا گیا اے کہ ایون فیلڈ اپارٹمنٹس نواز شریف دی ملکیت نیں، جد کہ نواز شریف اوہناں اپارٹمنٹاں دے مالک نہیں۔ چیف جسٹس نے پچھیا کہ لندن دے اثاثے کنہاں دے نیں؟ لندن فلیٹ درختاں تے تاں نہیں اگے؟ جے پراپرٹی تسلیم کر لئی گئی اے تے فیر ایہہ وی دسیا جائے کہ کیویں خریدی۔ نواز خاندان نے ایس کیس which چار مختلف موقف اپنائے، پر منی ٹریل نہیں دتی۔ اسلام آباد ہائی کورٹ دے فیصلے بارے ریمارکس دیندیاں ہویاں چیف جسٹس ثاقب نثار ہوراں دا آکھنا سی کہ ہائی کورٹ نے فیصلے وچ سخت ترین الفاظ استعمال کیتے نیں۔ اسلام آباد ہائی کورٹ نے عدالتی فیصلیاں دیاں مثالاں نوں وی سامنے نہیں رکھیا۔ فیصلے وچ قیاس آرائیاں تے شواہد دا ذکر کیتا گیا اے۔ سزا معطلی دا فیصلہ انج دا ہوندا اے؟ کیا ماضی وچ وی کسے عدالت نے انج دا فیصلہ کیتا اے؟ احتساب عدالت دے فیصلے دا کوئی ایسا نقص ای دکھا دیو جیہدی وجہ توں سزا معطل ہو سکدی ہووے۔ چیف جسٹس ہوراں دا آکھنا سی کہ اسی ایہہ وی جائزہ لواں گے کہ ہائی کورٹ کس حد تک جا سکدی اے۔ چیف جسٹس دا مزید آکھنا سی کہ پناما کیس تاں اینا سدھا اے کہ ایہنوں احتساب عدالت جانا ای نہیں سی چاہیدا۔ سپریم کورٹ چاہندی تے آپ ای فیصلہ کر دیندی، پر پناما دا معاملہ ٹرائل کورٹ وچ بھیج کے مہربانی کیتی سی۔ ایس سماعت تے سامنے آن والے ریمارکس توں بعد ماہرین دا آکھنا اے کہ نواز شریف دا سزا توں بچنا ناممکن ہو گیا اے۔